بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا، اج تہانوں پتہ ہے کہ اج 18 تاریخ ہے، اتوار دا دن ہے۔ ہن اسی اس ٹائم فروٹ منڈی آ گئے۔ پہلے تاں سبز منڈی سی، سبز منڈی دا کوئی حال نہیں ہے۔ اس ٹائم آ گئے فروٹ منڈی۔ فروٹ منڈی تہانوں پتہ ہے کہ مختلف چیزاں the rate پچھی دا ہے، ساریاں چیزاں the rate پچھ کے تے فیر تہانوں دسی دا کہ اج the rate کی ہیگا فروٹ منڈی وچ۔ کیونکہ کوشش کری دی کہ ساریاں چیزاں the rate پچھ کے تے فیر ہی تہانوں پتہ لگدا۔ بابا چلو، میں تے جیہڑا نا دے دے توں۔ ایہہ 2500 دے تے 2200 لا دے۔ 2500 دا 2200 لا دے۔ ہاں۔ سندھڑی؟ سندھڑی۔ کیا دسہری؟ دسہری 1600۔ ایہہ تاں امبیاں ہی ہن۔ ہاں۔ ہیں؟ بابا کلر ہن ہولی ہولی آن لگ پئے، ہیں؟ دسہری 1600 روپے دا۔ ہاں۔ ویکھو جی، اجے تاں نواں نواں شروع ہے، اجے ایہنے بڑا تھلے آونا۔ کچی امبی کی ریٹ ہے؟ 300 دی۔ منہ ویکھ اپنا۔ اچھا، تہانوں پتہ ہے کہ اسی مختلف چیزاں دے ریٹ پچھی دے تے مختلف چیزاں دے ریٹ پچھ کے فیر تہانوں دسے۔ لالا، کی ریٹ دیسی کڑبو دا؟ کنے؟ 400؟ 700 روپے دھڑی۔ کیوں؟ ایہو ہی کڑبوزہ ویل اج توں پہلے 10 دن پہلے جیہڑا سی نا، 300، 250 ہے، اس ٹائم 700 روپے دھڑی۔ تے ایہہ گرما؟ گرما 600 روپے دھڑی۔ اجے گرما جیہڑا نا، افغانستان دا گرما شروع ہونا ہے، تھوڑے دیر بعد انشاءاللہ شروع ہو جائے گا۔ کہ تہانوں بولی سناواں گے، 1350 روپے دی دھڑی وکی، 5 کلو یعنی۔ ماشاءاللہ دیکھو، اس ٹائم فالسہ وی جیہڑا ہے نا، فالسے نے وی تھوم پایا ہویا ہے، لیکن تھوڑا جیہا مہنگا ہے، کیونکہ جیویں جیویں گرمی ہوئے گی، اس طریقے مہنگا ہوندا ہے، جیویں جیویں ٹھنڈ ہوئے گی، اس طریقے سستا ہوندا ہے۔ سارا فالسہ ہی پیا ہے اس ٹائم۔ 1500 روپے دھڑی لگ رہی۔ ہاں جی، 1300، 1350، 1400، 1500 تک جا رہی ہے۔ اچھا، جیویں تاں ایہہ فالسہ ہے نا، ایہہ 1500 تک جا رہی ہے۔ ہاں، چلو جی۔ ہاں جی، منہ بند تے تاں نہیں نا لگا پھرنا۔ بڑا مہنگا ہو گیا ہے۔ ٹھیک ہے۔ بھائی صاحب، ماڑے آڑو لیاندے نیں، چنگے نہیں لیاندے، کی گل ہے؟ بھائی صاحب، چنگے نیں، ماڑے نیں، چنگے نیں 1100، 1200 دے وکدے پئے، 1100 دے، 1000 دے۔ ایہہ 750 روپے دے۔ آہ موٹا آڑو پیا 1000 روپے دا، 750 روپے دا۔ 5 کلو آڑو نوں 150 روپے کلو دا، 250 روپے کلو ویچدے نیں۔ 100 روپے کلو دی کمائی تھوڑی نہیں۔ یعنی کہ اجے سودے تھوڑے جیہے مہنگے آ۔ سودے مہنگے نیں، نواں آیا نا آڑو، اس کرکے مہنگے آ۔ حالانکہ آئٹماں تاں بڑیاں نال رل گئیاں، فیر وی تھوڑے جیہے جیہڑے نا مہنگے ہن جا رہے۔ ہاں جی، ہاں، مہنگے۔ چلو، آہ تھوڑا جیہا ہور ہے، امب ٹرن they ہور نال۔ ہاں، فیر ٹھیک ہو جائے۔ فیر کم سدھا ہو جائے گا۔ بھاجی، ایہہ یار، اینج نہ کریا کر یار۔ ایہہ اپنا سجن ہے۔ انشاءاللہ تہانوں اج دھڑیاں دی بولی سنانے آں۔ بولیاں شروع ہو گئیاں، دھڑیاں آلیاں بولیاں جیہڑیاں نا امباں دیاں، اوہ شروع ہو گئیاں، ٹھیک ہے نا؟ تے اوہ انشاءاللہ تہانوں سناواں گے بھئی کنے کنے تک دھڑی ہے، کنے کنے تک نہیں دھڑی۔ لالا، کنے کنے دھڑی دے رہے دسہری؟ 1000 روپے دی، 850 دسہری۔ دسہری تے دسہری ہے، ہیں؟ ہور ہفتہ لنگھے گا، صحیح آئے گی، موٹی آئے گی۔ بس اک دو دن ہی ہور ہے، باقی تو فیر انشاءاللہ کیا بات۔ ایہہ 550 دوبارہ لگدے۔ مارو، مارو، بولی مارو جی، بولی مارو۔ ایہہ 550 دی دھڑی گئی ہے، 550۔ 110 روپے کلو۔ 110 روپے کلو۔ 110 روپے کلو۔ باہر 200، 250، فیر پریشان۔ امب وی دسو، سہارنی ہے نا؟ سہارنی امب۔ سہارنی امب۔ 550۔ آخری دھڑی۔ نہیں، ایہہ بےبے نوں چلا۔ ایہہ بےبے دی شکل لیا۔ اس ٹائم جیہڑا چنگا ہے نا آڑو، اوندا کی ریٹ ہے، اوہ دسو۔ 1000 روپے دا وکدا۔ 1000 روپے دا وکدا پیا۔ راتی اک بندے نے کہیا کہ یار، مینوں نا تسی بندے کول دسیا، میں اوتھے گیا، مینوں اوہنے 1000 دا دسیا۔ میں کہیا یار، ایہدے وچ ورائٹیاں ہن کم توں کم پنج چھ۔ ہاں۔ دو تہواں، تن تہواں، چار تہواں، سنگل تہواں۔ چلو، تے اوہدے وچ جیہڑا آ کے نا، ایہہ چنگا وی ہوندا اے، ماڑا۔ جیہڑا چنگا اے نا، اوہ 1000 روپے ای اے۔ جیہڑا ماڑا اے نا تھوڑا جیہا، اوہ اودوں تھلے اے۔ جیہڑا اودوں ماڑا چھانٹ وچ آ جاندا، اوہ تاں 400 دا وی وکدا پیا، 500 دا وی وکدا پیا۔ لیکن جیہڑا چنگا اے نا، اوہدا 1000 روپیہ ریٹ ای اے۔ اوہدا 1000 روپیہ ریٹ ای اے جی۔ جٹ صاحب نے اج کل جیہڑے نیں بڑے چنگے سودے لیا کے رکھے، ستھرے سودے۔ سر، جیہڑا اوہ برانڈ مال وی اے سندھڑی، اوہدا کی ریٹ؟ سستی، 3200 روپے پیٹی۔ 3200 روپے؟ ہاں جی۔ وزن کنا کو؟ لوکی 4000 روپے دی ویچدے پئے نیں۔ وزن کنا کو؟ وزن 13، 14 کلو۔ وزن 14؟ ہاں جی۔ اچھا جٹ صاحب، گل ایہہ، اسی جدوں تہاڈی دکان نمبر دسنے آں نا سارا کجھ، ہاں جی۔ اوہ کہندے جدوں اسی جانے آں نا، تسی جیہڑا ریٹ دسدے نا، اوس ریٹ تے سانوں دیندے نئیں۔ ایہہ نئیں ہو سکدا، جیہڑا تہانوں کہندا اوہنوں پھڑ کے لے آؤ، تے کناں توں پھڑ کے لے آؤ تے۔ دکان نمبر دسو ذرا۔ دکان نمبر 3B، rate 3200 روپے پیٹی دا، وزن 13، 14 کلو، اک نمبر۔ سن لو جی، اسی اج اوہناں دے اگے ریکویسٹ کیتی کہ جٹ صاحب، جیہڑا ریٹ دسو نا، مہربانی اوہ ریٹ دتا کرو۔ ٹھیک اے نا، کئی لوک گلہ شکوہ کردے نیں۔ تے ماشاءاللہ ویسے وی اوہناں نے میرے نال ایتکی اوہناں کہیا سی کہ میں اینڈ توڑی جیہڑا نا سیب اکو ریٹ تے ویچاں گا۔ اوہناں اکو ریٹ تے ویچیا سی۔ ایہہ اوہناں دا کمال اے۔ اگے انشاءاللہ ہور وی سودے تہانوں جا کے دکھاواں گے۔ ایس ٹائم تھوڑا جیہا رش ہے نا، تے رش صرف فروٹ منڈی وچ ہے۔ سبز منڈی وچ تاں بالکل کوئی حال نئیں۔ ہاں، فروٹ منڈی جیہڑی نا ایس ٹائم، اوہ دن دن نال، ماشاءاللہ، دن دن نال۔ اور سب دو تن۔ کیا بات۔ ویڈیو بنا پوری۔ ایس ٹائم صرف فروٹ منڈی وچ ماشاءاللہ صحیح رونق لگی۔ پوری فروٹ منڈی دا۔ ستھری رونق لگی ہے۔ لیکن ایہدے وی فالسہ جیہڑا نا 1500 تک دھری گیا۔ انشاءاللہ تہانوں دکھاندے جانا بھئی اج کنیاں گڈیاں آئیاں ہوئیاں، کنا مال آیا ہویا۔ کیونکہ ایہہ وکدا ہمیشہ تل کے وکدا اے، تلواں ہوندا اے۔ ویکھو نا، کنڈا رکھیا ہویا اوہناں تل کے۔ توڑو توڑ ماشاءاللہ جیہڑا نا گڈیاں ہی لگیاں ہوئیاں فالسے دیاں۔ دیسی، دیسی، دیسی۔ کنے دے دیسی؟ دیسی ہے کنے دا؟ ایہہ کل ویچیا سی 1600 روپے دا۔ اج تھوڑا جیہا بازار سستا اے، اس وجہ توں 1300 روپے دا ویچدے پئے آں، 12 کلو وزن اے۔ 100 روپے کلو گراہک اتھوں لے کے جاندا اے امب، تے ریڑھیاں تے 300 روپے کلو ویچدا اے۔ تسی ریڑھیاں والیاں دی بھا دی نہ بنواؤ، تہاڈی مہربانی۔ میں بولدا تاں پیا ہاں، پر ہن توں وچ گل کرن، میں کہیا شاید اگے کوئی گل اوہنے کرنی۔ میں تاں اوہناں نوں ریٹ دس رہیا کہ اج جیہڑا چنگا فالسہ ہے نا، اوہدا 1500 روپیہ ریٹ۔ نہیں، نہیں، 1700۔ 1700، چلو، میرے ویکھن دی غلطی ہو گئی۔ 1700 کہہ دینے کہ 1700 روپیہ، کیونکہ تسی لے رہے نیں یا تسی ویچ رہے نیں، تہانوں جتھے میں پچھے پھر کے آیا، اوہ 1500 ویچ دتا۔ ہاں جی، 1700 روپے۔ ٹھیک ہے جی۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ اچھا، دیسی ملتانی ہے۔ تے کیونکہ میں اوہناں کول پتہ کیتا تے اوہناں 15 دا دسیا۔ کیوں بھئی تہاڈا مال چنگا تے تسی ودھ وی ویچ سکدے او، ایہدے چ کیہڑی شک والی گل ہے؟ ملتانی ہے جی۔ ہاں جی۔ 1700 دا۔ دیکھو جی، کوئی دانہ نہیں کچا ہوئے گا، بہترین فالسہ جیہڑے نا، اک جیویں منیاری ٹائپ نہیں بندہ لا کے بیٹھا ہوندا، بڑا شوق نال، ٹھیک ہے نا، شوق نال لا کے سودا جیہڑا نا اگلے ویچدے۔ اگے انشاءاللہ ہن امب وی ویکھو کہ امب وی ہن جیہڑا نا آہستہ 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 امب وی پوری پیٹھ تے آندا پیا۔ ہن ہر دکان وچ امب ہے، ہر دکان وچ امب ہیگا اس ٹائم۔ باقی ہاں، ورائٹیاں اجے گھٹ ہن، اجے فی الحال جیہڑا نا ورائٹیاں گھٹ ہن۔ جس دن ورائٹیاں زیادہ ہو گئیاں نا، چونسا وی نال آ گیا، دوسرے وی آ گئے، فیر مزہ آئے گا اصل صحیح تھاں۔ اجے تاں ایہہ اڈے جیہڑے نا اجے شروع ہونے نیں، ایہہ تقریباً 9، 9:30 وجے اڈے شروع ہو جان گے، فیر اڈے لگنے شروع ہو جان گے۔ فالسے فولسے وی بناندا رہیا۔ اچھا، ایہہ کیہڑا ہے؟ ایہہ فجری امب ہے۔ فجری ایڈا جلدی، اوہ تاں اینڈ تے آندا ہوندا فجری۔ ایہہ ادھر آندا، پہلے ہی لایا۔ ہن اچھا استاد جی، ہن سارے امب آ جاندے نیں۔ اچھا، الماس وی ایتکاں بڑی جلدی آ گیا، بہت جلدی آ گیا۔ ایہہ میرے گرمی کنی پین ڈئی۔ ایہہ توں میری ایہہ فلم بنا رہیا۔ بڑا ہوشیار اے توں۔ آپے توں مینوں سدیا تے فیر میں تیری گل وی لے جا، فجری ہیگا ای۔ اچھا، فجری کنے دی؟ ودھیا فجری۔ فجری 2000 روپے دا۔ اچھا۔ تے ایہہ سندھڑی؟ 1900 روپے دا۔ سندھڑی 1900 روپے دا۔ سندھڑی 1900 روپے۔ ہاں۔ اجے تاں ہن سٹارٹنگ ہویا اے نا۔ سٹارٹنگ ہویا۔ اجے تاں پچھے پتہ اے، پچھلی واری امب نے سندھ والے سانوں لٹدے نیں۔ امب نے پچھلی واری جدوں اینڈ تے گئے نا، 15-20 دن، لوکاں نوں بڑا گھاٹے پئے سی۔ ایویں گل اے نا؟ پچھلی واری لوک کرلاندے سی کہ یار سانوں ایتکی امب لے گیا۔ ایہہ ویکھو جی، فجری شروع ہویا ہویا اے۔ ٹھیک اے نا، فجری۔ کنیاں لینیاں؟ لے لو۔ بابا جی، کی حال اے؟ بابا جی، تیری شکایت آ رہی بھئی بابے کولوں لے آنے آں نا پیٹی، تے تھلوں خراب نکلدے نیں، کی گل اے؟ ہیں؟ نہیں، اسی تاں اوہناں دی تعریفاں، تہاڈیاں تعریفاں کر کر کے مر جائی دا اے۔ اوہ کہندے بابے کول، مینوں آندے، کمنٹ آندے نیں کہ بابے کول جانے آں نا۔ نہیں، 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 اوہدے توں بغیر وی کہ بابا جیہڑا نا تھلے مال تھوڑا جیہا خراب لگا ہوندا۔ بابا جی، ایدھر ویکھو، میں ہفتے، میری گل تاں سن نا، بابے مشوق the interview صحیح طرح لو۔ دو واری ہفتے وچ تیرے کول آنا، میں تیری پتہ کنی مشہوری کرنا، لیکن مال جیہڑا نا چنگا ستھرا لوکاں نوں دتا کر۔ بھائی مشوق دی مشہوری ہو گئی نا۔ 1000 روپے دی پیٹی، 14 کلو امب، چھوٹا وڈا نہ ہووے تے 1000 دی کتھوں ملے؟ بھائی مشوق دی نا صحیح وائرل تصویر ہوئی۔ باقی جیہڑا نا مشہور ہے نا بھائی مشوق۔ باقی کوشش کیتا کر بھئی چنگے مال دتا کر، لوک آندے نیں نا، چنگا مال، ستھرا مال دتا کر۔ ہاں، فیر ایویں دا مال نہ دتا کر۔ ایہہ ویکھیں نا، ایہو جیہا مال دتا کر، جیہو جیہا بھائی ہوراں نے رکھیا ہویا نا، پتہ اے نا کہ مال وی۔ لالا، کنے دی پیٹی؟ 1600 دی۔ ایہہ ویکھیں نا توں، 1000 دی تے 1600 دی، پر مال تاں چنگا اے نا، ستھرا مال دتا کر کو۔ دو نمبر مال ویچدا اے سارا، تھلے گلیا ہویا نا۔ او نہیں، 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 اوہ بابے دا منڈا بیٹھا ہووے نا تے اوہ ہیر پھیر کا، بابا نہیں، آپ خود نہیں کردا۔ بابا بڑا شہزادہ بندہ۔ السلام علیکم سر جی، کی گل اے، خربوزہ کیوں اصلوں بہہ گیا اے کم؟ بہہ گیا کہ لوکاں دے سودے ہور بڑے چل گئے، آلو لگا، امب، ایہدی وجہ نال۔ پہلوں کلا ہی سی دوانے دا خربوزہ، تاں تیزی سی۔ ہن رہ گئے نیں 70 سودے چل پئے نیں، فالسہ وی، اوہدی وجہ نال ڈاؤن ہو گیا۔ حالانکہ ہن ہی خربوزہ کھان والا۔ کھان والا۔ اصل خربوزہ ہن ہی کھان والا۔ مگر دیسی جدوں چلے گا، تیز ہو جائے گا۔ ہاں، انشاءاللہ۔ دیسی چلے گا۔ انشاءاللہ جی۔ اگے ویکھو، ایہہ چٹا۔